بسنت اک پنجابی موسمی تہوار اے۔ لفظ بسنت دا مطلب اے بہار، یعنی پھلاں والا تہوار۔ موسم بہار دا پنجابی انداز دے نال استقبال بسنت کہلاندا اے۔ گڈیاں، ڈھول تے بھنگڑا، جھومر، زردہ یا گڑ والے چول، لڈو تے ہور کئی طرح دے سواد دے کھابے۔ بہار دا سنیہا سرھوں دے پیلے لہراندے پھل لے کے آندے نیں تے اس بہار دے جشن وچ پنجابی بسنت دا موسمی تہوار مناندے نیں۔ بسنت اکھر دے لفظی معنی ہی بہار نیں۔ ایہہ تہوار پنجابی کیلنڈر دے آخری مہینے پھگن وچ منایا جاندا اے۔ ویسے تے بسنت تہوار دی شروعات 1 پھگن نوں ہی ہو جاندی اے اور آخر تک چلدی رہندی اے، لیکن 5 پھگن نوں ایہہ تہوار پورے متحدہ پنجاب وچ منایا جاندا سی اور مہاراجہ رنجیت سنگھ دی دور حکومت وچ اس لئی سرکاری سطح تے تقریبات کیتیاں جاندیاں سی۔ بہت سارے لوگ ایہہ سمجھدے نیں کہ بسنت صرف گڈی اڈان دا ناں اے، لیکن حقیقت ایہہ وے کہ اس تہوار وچ نویں موسم یعنی پھلاں والے موسم دا جشن منایا جاندا اے۔ پنجابی گیندے دے پھلاں نال گھر سجاندے نیں، پیلے لاچے تے کرتے پاندے نیں۔ ڈھول، بھنگڑا، جھومر تے ہر طرح دا لوک ناچ ہوندا اے۔ جشن دے گیت گائے جاندے نیں۔ زردے یا گڑ دے چول توں بغیر تہوار ادھورا سمجھیا جاندا اے۔ نالے پیلے لڈوآں نال اک دوجے دا منہ مٹھا کروایا جاندا اے تاکہ احترام تے محبت دی مٹھاس ونڈی جا سکے۔ موسمی تے ثقافتی تہوار دا اصل مقصد افراد نوں اک دوجے نال جوڑنا تے معاشرے وچوں نفرت کڈھ کے محبت پیدا کرنا اے۔ کدی بسنت اک فیملی ایونٹ ہوندا سی، لیکن ہن اس نوں خون خرابے نال منسوب کر دتا گیا اے۔ پنجابیاں نوں اپنی جڑ توں کٹن لئی بسنت دے خلاف خونی کھیڈ دا بیانیہ بنایا گیا۔ پنجابی رہتل دا اک خوبصورت تے جاندار تہوار بسنت، اس توں پنجاب تے پنجابی قوم نوں محروم کیتا گیا۔ بسنت تے 2006 توں خواہ مخواہ پابندی لگی ہوئی اے۔ دھاتی ڈور تے فائرنگ دا جواز بنایا گیا، جو کہ مکمل طور تے حکومتی نااہلی اے۔ کی سرکار دھاتی ڈور دا صفایا کرن دی صلاحیت نہیں رکھدی؟ کی ہوائی فائرنگ تے قابو نہیں پایا جا سکدا؟ جے باقی کھیڈاں لئی خاص میدان بنائے جا سکدے نیں تے بسنت دے اک دو دن لئی میدان نہیں بنائے جا سکدے؟ کی موٹر سائیکلاں تے سیفٹی راڈ نہیں لائے جا سکدے؟ جیویں ہیلمٹ ضروری اے، انج سیفٹی راڈ نوں ضروری نہیں کیتا جا سکدا؟ بسنت نال اک پوری صنعت جڑی اے۔ ارباں روپیاں دا سرمایہ، جس نال لکھاں بندیاں نوں روزگار لبھدا اے۔ سب توں ودھ تے اہم گل، بین الاقوامی سطح تے ساڈے ملک دا اک مثبت رخ ویکھیا جا سکدا اے۔ جیویں اس تہوار تے پابندی لان توں پہلے دوجے ممالک توں لوگ لاہور بسنت منان آندے سی۔ ٹورازم لئی اک بہترین اٹریکشن اے۔ حکومت نوں چاہیدا اے اس کھیڈ نوں محفوظ بنان لئی SOPs جاری کرے۔ جو ارباں روپے سرکار معصوم بچیاں نوں ہر سال پھڑن تے لا دیندی اے، اس پیسے نوں محفوظ کرے، کیوں جے ایہہ کھیڈ سرکاری پابندی دے باوجود ڈیڑھ دہائی وچ مکن دے بجائے اپنی آب و تاب نال جاری اے۔ فیر اس جبر دی حیثیت آپ ہی مک جاندی اے۔ بسنت اک فیملی ایونٹ اے، جس نال معاشرے وچ شدت پسندی تے وی قابو پان لئی مدد لبھے گی۔ بیسٹ اکانومی تے ٹورازم وچ وی وادھا ہووے گا۔ امید اے سرکار ہوش نوں ہتھ ماردیاں ہویاں پنجاب دا قدیم موسمی پھلاں والا تہوار نوں اپنی سرپرستی وچ سرکاری سطح تے منائے گی۔ ویڈیو پسند آوے تے چینل نوں سبسکرائب کرو، ویڈیو لائک کرو تے ایہنوں شیئر کرو۔ بہت شکریہ۔